بخاری دی ابتدا دے اندر پہلی حدیث جڑی کوٹ کیتی نا، فرمایا کریم فرماندے نے انما الاعمال بالنیات، عملاں دا دار و مدار پہلی حدیث جتنے بھی تسی اعمال کرتے ہو انہاں دا دار و مدار نیتاں تے ہوے گا۔ اگر نیت دے اندر اخلاص نہ ہوئے، انسان ریاکاری دا عمل کر رہا ہوئے، ریاکاری دا عمل جڑا ہے انسان دی نیکیاں نو مٹا دیتا ہے۔ اور سنو کریم آقا علیہ السلام دے پاک فرمان دا مفہوم، کریم فرمان دے نے دن قیامت دا ہوئے دا وہ بندہ جس بڑی محنت کر کے مال کمایا ہوئے دا، بڑی کثرت مال دی ہوئے دی اور بڑی کثرت دے نال غربات دے اندر مال تقسیم بھی کردہ ہوئے دا، ان دا نظریہ کی ہوئے دا بندے آکھن دے فلاں بڑا سخی ہے، فلاں بڑا سخی ہے، بڑا اللہ دی راہ دے اندر خرچ کرتا ہے، بڑا سخی ہے۔ دن قیامت دا ہوئے گا، اللہ فرمائے گا فرشتیو اس نو انا کر کے دوزخ دے اندر سٹ دیو۔ کیوں؟ اللہ فرمائے گا جاؤ انہاں کو جا کے اجر لے جنہ واسطے عمل کرتا رہے۔ کیوں؟ تیرا نظریہ ایسی لوگ آکھن کے سخی میں تیری دنیا دے واہ واہ کرائی، لوگاں نے تینوں سخی کیا، لوگ تینوں اچھے جملیاں دینا۔ اور سنو اس نام دی خاطر، اس عارضی عزت دی خاطر اسی جڑے عمال کرنے ہیں نا، ان قریب ایک وقت آوے گا کہ ساڈا نام نہیں رہے گا۔ اور بڑے بڑے سرمے ساڈی تے اکھا دی کوئی نہیں، بڑے بڑے سرمے دنیا دے اندر آئے تاریخ دے اندر جنہاں دے نام دا سکہ چلتا سی، آج میرے تو لا کے تواڈے تے کڑا کوئی چند لوگ جڑے تاریخ دے واقف نے، تاریخ دیا چند صفحہ دے نوست دے انہاں دے نام نوست دی وجہ نال ہے نہیں کہ انہاں نے عمل کیتے، انہاں دی نوست آ پئی اس طریقے نال برباد ہو گئے۔ دنیا دی ہسٹری تو انہاں دا تذکرہ ہی ختم ہو گیا۔ کیوں؟ انہاں دا نظریہ ایسی کہ لوگ چنگا آکھن، لوگ تو معلوم ہوا نام مٹ جاندہ ہے اگر انسان صرف اپنے نام واسطے کوئی عمل کرے، اپنی ذات واسطے، بڑھان واسطے، شان و شوکت واسطے عمل جڑا کرتا ہے، وہ عمل کسی صورت کے اندر بھی انہوں فائدہ نہیں دے گا۔ کیوں؟ کریم رب نے جو کچھ انسان نے عطا فرمایا خالص عطا فرمایا۔ اپنے جسم دا حساب لائیے، زبان دے اندر جیڑی بولن دی صلاحیت خالص، نگاہاں دے اندر ویکھن دی صلاحیت خالص، سنن دے واسطے جیڑی طاقت دے قوت کریم رب نے عطا کی تھی خالص، ہتھاں دے اندر جو قوت دے طاقت خالص، جو جسم دے اندر توانائی ہے خالص، اس تو علاوہ جو کریم رب دی عطا کی نعمتاں نے، رب کعبہ دی قسم کوئی ایسی نعمت نہیں جیڑی رب نے عطا کی تھی ہوئے ملاوٹ ہوئے۔ رب ملاوٹ والے عملاں قبول کردا ہے؟ ملاوٹ والے عملان اللہ قبول نہیں کرتا۔ تو کریم فرماتے ہیں کہ قیامت ہوے گا او بندہ مالدار سخی دنیا دے اندر لوگاں دے گنواہ کران واسطے، اپنا نام وڈا کرن واسطے لوگاں دے غریباں دے اندر مال تقسیم کردا ہے۔ پھر ایسے ایسے ظالم ذلیل کمینے موجود نے جڑے کیمرے لگا کے ویڈیو بنا کے غرباء دے اندر مال تقسیم کر رہے ہوندے۔ کریم فرماندے نے دن قیامت ہوے گا، اللہ فرمائے گا فرشتوں جی اللہ حکم ہوئے فرمایا اس کو خودیاں کر کے جہنم دے اندر سٹ دے ہو۔ کیوں؟ اے دنیا دے کے واہ واہ کرانا چاہتا سی، میری رضا واسطے عمل نہیں کرتا رہا۔ سبحان اللہ۔ ریاکار دے واسطے اے لمحہ فکری ہے۔ اگر ساڈے وجود دے اندر کوئی ایسا عمل ہے جڑا اسی اس نظریے تے کرنے ہیں کہ بندے چنگا آکھن دے، بندے سخی آکھن گے، دوسرا شخص کریم فرماندے نے
جڑا قرآن دا قاری ہوئے. حالانکہ مولوی کوشش کرتے ہیں جیڑی گل آپے تے آندی ہوئے نا وہ بندیاں کو نہ ہی جائے, بندے کوئی ان کی گل نہ کرن. میں چونکہ ان دا مولوی نہیں, حضور دی حدیث ہے کہ پاک حدیث دا مفہوم ہے, گرنٹڈ نال ذمہ داری نال عرض کر رہا, حدیث پاک دا مفہوم ہے اور وکھانا میری ذمہ داری ہے. فرماندے نے قاری اس نظریے نال قرآن پڑھدا لوگ واہ واہ کرن گے. دنیا دے اندر بڑی محنت کر کے قرار سیکھی, بڑی محنت کر کے قرآن سیکھنے دے اندر محفوظ کیتا, ارادہ دے خیال بن گیا. چاہے کوئی عالم ہوئے, کوئی قاری ہوئے, کوئی مولوی ہوئے, جدا نظریہ دے خیال اے لوگ آکھن فلاں دا پتر بڑا بڑا قاری ہے, فلاں دا بچہ بڑا بڑا عالم ہے, بڑا بیان کردا ہے, بڑی واہ واہ ہے. پھر قیامت ہوئے گا اللہ فرمائے گا فرشتے ہو جہنم دے اندر سڑ دے وجہ کی ہے. اے عمل دنیا دے اندر میری رضا آواز نہیں کرتا رہا, لوگوں کے سامنے اپنا نام بلند کرن دی خاطر کرتا رہا ہے. فرمایا دنیا دے اندر اے نام کو سامنے کیتا, وقتی لوگوں نے واہ واہ کیتی, پر اے واسطے اجر جہنم ہے, اینو جہنم دے اندر سڑ دے ہو. آؤ تیسرا شخص میرے کریم نے فرمایا او بندہ جڑا اس اسلام دی خاطر, اسلام دی خاطر تلوار پکڑ کے جڑا جدید دور بندوق پکڑ کے کافراں نال لڑ دے آئے, جہاد کر دیا. جہاد کے دوران نیت مخلص نہیں, اخلاص نہیں, ارادے دے اندر یہ چاہتا ہے لوگ آکھن گے اگر میں شہید ہویا لوگ آکھن گے فلاں دا پتر شہید ہے, اگر بچ گیا لوگ آکھن گے فلاں دا پتر غازی ہے. نام جان دے واسطے, عزت دے وقار جان دے واسطے ہن ساری طور تے دنیا دے اچھا عمل کر رہا بن رہا آگے. پھر قیامت میں ہوئے گا کریم فرماتے ہیں اللہ فرمائے گا فرشتے ہو جی, اللہ حکم ہوئے فرمایا انیا کر کے جہنم دے اندر سٹ سے ہو, جا جا کے انہاں کو اپنا اجر طلب کر جنہاں نے واسطے عمل کرتا بھی آئے. تو سنو امام الانبیاء دے غلامو, اگر دنیا دے اندر بیٹھ کے کسی انسان دی غیبت کی, اگر مسجد دے اندر بیٹھ کے مسکرائے ہنسے چل کے لگا کے دنیا کی گفتگو کی تھی, اپنے رب کو غافل ہو گئے مسجد کے اندر, کامی نیکیاں ختم, جناب غیبت نال نیکیاں ختم, اور مسجد کے اندر کہہ کے لگا دے نال نیکیاں ختم. دنیا کے اندر ریاض سے جڑا بھی عمل کیتا نیت اخلاص والی نہ ہوئی, کامی جناب نیکیاں ختم. آؤ دنیا کے اندر ایک ہوئی ساڈے واسطے وسیلہ ہے, جس مقصد دے واسطے کریم پروردگار نے دنیا کے اندر بھیجا. فرمایا وما خلقت الجن والانس الا ليعبدون. کریم پروردگار نے مقصد حیاتی عطا فرمایا کہ جن دے انسان اپنی عبادت دے واسطے پیدا فرمائے نے, جڑی اسی عبادت کرنی رب کعبہ دی قسم ساڈیاں نمازاں دے نال, ساڈے نوافل دے نال, ساڈیاں روزیاں دے نال, ساڈیاں زکاتاں دے نال, ساری کائنات دے لوگ جتنے بھی دنیا دے اندر موجود نے سارے تہجد گزار بن جاون, سارے پنج وقت نمازی بن جاون, سارے صدقہ خیرات کرن والے بن جاون, سارے حاجی بن جان, سارے جہاد کرن والے بن جان, کوئی ایک لمحہ بھی غفلت دے اندر نہ گزرے. سارے عملاں دے نال, ساری دنیا دے عملاں دے نال رب دی بڑائی دے اندر ایک ذرہ برابر دی بلندی اضافہ نہیں ہو سکتا. او دی پہلا ہی شان ہے پہلا ہی وہ شان ہے, بہت ہی بڑا ہے جن کی بڑائی میں کوئی حد نہیں. آؤ کائنات کے اندر ساری دنیا ظالم ہو جائے, ہر بندہ شرابی دے سامنے جوا خور ہوئے, ہر بندہ رب دا نافرمان بن جائے, کوئی بھی دا نام لین والا نہ ہوئے. او دی عزت و جلال دی قسم ہے, کوئی سارے عملہ دے نال, ساری دنیا دے غیر عملہ دے نال, شریعت دے خلاف عملہ دے نال, او دی شان دے اندر ایک ذرہ برابر کمی نہیں آ سکتی. پھر جتنے اسی عمل کرنے فائدہ ساڈا ہے, نماز پڑھیے فائدہ ساڈا ہے, روزہ رکھیے
نیکیاں دے نال فائدہ ساڈا ہے، تے پھر دنیا کو اجر منگن واسطے کیوں عمل کیتا جائے جی؟ اور بڑے افسوس نال کہنا پی رہا اسی کردے ہاں، اور بڑی کثرت دے نال 3 چیزاں میں عرض کیتیاں، انہاں دا اعمال نال تعلق ہے۔ ایک عمل جس دا ادب دے نال تعلق ہے، اگر انسان کو او عمل ہو جائے تو انسان دے عمال برباد ہو جاتا، انسان دے عمل۔ چوتھا عمل عرض کر لگا، غور فرماؤ، مدینے دی دھرتی، حجرہ امہات المومنین، سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ راقیہ صفیہ، حضرت امہات المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، آپ دا حجرہ ہے، آؤ قرآن پڑھو، اس کے اندر ایک سورت دنائے حجرات، حجرے دی جمع حجرات، میرے محبوب علیہ السلام دی پاک ادوائے دا حجرے محبوب اس کے اندر تشریف لے جانے، اور حجرے کے اندر جس کے اندر مومنہ امام تشریف فرمائے ہوئے، اس حجرے کے اندر امام انبیاء تشریف فرمائے ہوئے، انہاں حجرے دا تذکرہ رب قرآن کے اندر فرما کے پوری ایک سورت حجرات نازل فرما جس حجرت دی شان دے اندر سورت نازل ہوئے، سوچو اس حجرت دے اندر رہن والے دا مقام کی ہوگا۔ جس حجرت دی شان دے اندر سورت نازل ہوئے، حجرت دے اندر رہن والے دا مقام کی ہوئے دا کوئی اندازہ نہیں لا سکتا۔ میرے محبوب علیہ السلام دی بارگاہ دے اندر صحابہ نے اتھے ساڑھے ورگے نہیں کہ جمعہ دا انتظار کیتا جاوے، جدوں اذان ہوئے مسجد وچ پہنچا جے، مولوی دی گل کان وچ پے گئی، پتہ نہیں کی آکھے گا، کیڑے ایسے الفاظ ہون گے، زہر کھل جاوے گا، زندگی برباد ہو جاوے گی۔ اپنے کماں کاجاں دے اندر اتنے مصروف ہوئے کہ تھوڑی دیر اس محبوب دا ذکر سننا یا رب دا قرآن سننا بھی گوارا نہ دیا۔ آؤ امام الانبیاء دے غلاموں او صحابہ، انہاں دا نظریہ ہے کہ نبی دے جسم نال ایک قطرہ لگے زمین تے نہیں